اج سوشل میڈیا دے ذریعے اج ہر دنیا دے آلات اور ذرائع دے ذریعے زنا دے رستیاں نو کھولیا جا رہا ہے اور وسیع کیتا جا رہا ہے اور انہاں برائی نو کوئی ایڈا اہم نہیں سمجھیا جا رہا۔ میرے پیغمبر نے فرمایا جبریل و نہر خون دی دے اندر جو گوتے کھا رہے ہیں وہ بندہ کون ہے؟ فرمایا وہ سودی بندہ ہے، وہ لکی کمیٹیاں تو فائدہ چکن والے ہو، بولیاں کمیٹیاں تو فائدہ لین والے ہو۔ یہ سود اتنی بڑی لعنت ہے، یہ سود تو بچ کے رہنا ہے، یہ سود تو اپنے آپ نو بچانا ہے، یہ سود تو قدم پیچھے رکھنا ہے۔ یہ سود نے بڑے نام بدل بدل کے، بڑے لبادے بدل کے، بڑے لباس بدل کے، بڑے خاکے بدل کے، بڑا انداز بدل کے بندیاں تے حملہ کرنا شروع کر دیتا ہے۔ کدی معیشت دا چھانچ ہے، کدی بینک اکاؤنٹاں دا چھانچ ہے، کدی کمیٹیاں دے نام تے، کدی دوسرے ذرائع دے ذریعے، کدی پرائز بونڈاں دے ذریعے سود انسان دے قریب آن دی کوشش کر رہا ہے۔ فرمایا خون والی نہر دے اندر ایک کوتے کھاندا رہے گا ہمیشہ، جیڑا سود تو اپنے دامن نہ بچا سکیا۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں ہمارے جنگ مرکزی جمعیت اہل حدیث کے امیر فضیلت الشیخ واعظ خوش الحان حضرت مولانا ثاقب سرور ساکی حافظہ اللہ تعالیٰ سے کہ وہ آئیں اور آپ کے سامنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا يستوی اصحاب النار و اصحاب الجنہ، اصحاب الجنت هم الفائزون۔ حمد و ثنا اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین، امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ دوستوں اور عزیز ساتھیوں، قابل عزت قابل احترام بزرگوں، سماعت فرمانے والی با پردہ با حیا اسلامی ماں اور بہنوں، اس مالک دا جتنا بھی شکریہ ادا کریے کم ہے جس نے دین دی نسبت نال اس مقام تے مل بیٹھن دا موقع فراہم فرمائے۔ اج دی عظیم و شان سالانہ سیرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کانفرنس جو بڑے ہی تذک و احتشام نل انعقاد و پذیر ہے، برادر عزیز حضرت مولانا عطاء الرحمان صاحب، حضرت مولانا سیف الرحمان صاحب سیکٹری جنرل جمعیت استاذہ اہل حدیث ضلع جھنگ، اور انہوں نے دیگر دوست و احباب، قاری القرآن استاذ الحفظاء حضرت مولانا قاری محمد اجمل صاحب، اور اس کانفرنس دی پوری ٹیم جو بڑے ہی محنت نال اس پروگرام دا انعقاد کر دیے۔ میں دعا گو ہاں اللہ پاک حضرت مولانا حکیم احمد حسن صاحب رحمت اللہ علیہ دے درجات بلند فرمائے اور انہاں دے صاحب زدگان دیاں محنتاں نو قبول و منظور فرمائے۔ میرے سمیت جتنے بھی تسی سنن سنان آئے ہو، اللہ سب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے۔ سٹیج تے تسی دیکھ رہے ہو مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث یوتھ فورس ضلع جھنگ دی قیادت تشریف فرما ہے۔ میرے تو بعد بھی ملک بھر دے جید علماء کرام دے خطابات دا سلسلہ جاری و ساری رہے گا۔ میں جس بات وال توجہ دلانا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے عنوان تے ایک کانفرنس جاری۔ آپ دی سیرت طیبہ دا
اگر باغور مطالعہ کر کے تے موٹے موٹے بندہ اراکین سمجھنا چاہے تو گلاں تین سمجھ آؤندیاں نے۔ ایک، آپ نے ساری عمر اللہ دی توحید دی دعوت دیتی ہے، او دی عقائد دی، تنہائی دی، وحدانیت دی، ربوبیت دی۔ اور دوسرا، آپ نے عبادات اور معاملات دے اوپر امت نو متوجہ بھی کیتا ہے، کھڑا بھی کیتا ہے، اور انہاں دی تربیت بھی کیتی ہے۔ اور معاملات اور عبادات دے اندر جدوں امت تیار ہو گئی تو اس امت نو پھر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے عذاباں تو ڈرایا ہے، اس جہنم تو ڈرایا ہے۔ معاملات اور عبادات دے اندر کبھی کوتاہی سامنے آئے تو جہنم پیش کیتی ہے، اور متقی، پرہیزگار اور نیکوکار اور عبادت گزار بندیاں واسطے جب دے نبی نے جنت دی بشارت پیش کیتی ہے۔ یہ نہیں ہونا کہ ایک بندہ چور ہے، ڈاکو ہے، راہزن ہے، زانی ہے، شرابی ہے، بدکار ہے، بے نماز ہے، جھوٹا ہے، ملاوٹ کرنے والا ہے، جھوٹیاں قسماں اٹھان والا ہے، دھوکہ فریب وہ دی زندگی دا مقصد بنیا ہویا ہے، قطع رحمی تے زندگی بسر کر رہا ہے، او بندہ بھی انجام تو پہنچے۔ اور دوسری طرف نمازی ہے، پرہیزگار ہے، غربت دے اندر بھی اللہ دے شکرانے زبان تے لے آمد ہے، تھوڑے پیسیاں دے وچوں بھی اللہ دے راہ دے اندر خرچ کر دے، نمازاں پڑھ دے، قرآن پڑھ دے، ذکر و اذکار کر دے، جو انہیں توفیق دیتی ہے اسلام اور اہل اسلام واسطے خرچ کر کے اور اسلام دی آپ یاری کر دے، تو انجام دو پہنچے تو دوواں دا انجام برابر ہو جائے۔ اے بات سمجھ دے اندر آؤنی، اور اے بات حقیقت بھی نہیں کہ دوواں دا انجام ایک ہوئے، انجام مختلف ہوئے گا۔ اگر اللہ دی نافرمانی دے اندر زندگی گزاری تو انجام و جہنم ہے، جدے اندر عذاب ہے، مار ہے، نار ہے۔ اگر اللہ دی فرما برداری اور او دے رسولاں دی اطاعت دے اندر زندگی گزاری تو انجام دے اندر گلو گلزار جنت ہے، جنت دی بہار ہے، جنت دی رونق ہے۔ میں کوشش کراں گا کہ 25-30 منٹاں دے اندر تواڈے سامنے اس انجام نو بڑے شارٹ لفظاں دے اندر رکھ سکاں۔ عزیز پیارے پائیو، جنہاں لوگاں نو اپنی منزل دا علم ہوندا ہے، جنہاں نو اپنے انجام دی فکر ہوندی ہے، جو اپنا اینڈ دیکھ رہے ہوندے نے، وہ ابتدا تو ہی قدم بڑے اصول نال، بڑے سوچے سمجھے فیصلے کر کے بڑھاندے نے، تاکہ آخر تے انہاں نو کوئی مشکل نہ آئے، آخر تے انہاں نو کوئی تنگی پیش نہ آئے۔ اور میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو جہنم تو ڈرایا ہے، تائیں ساری رات وہ قرآن پڑھ دے رہے۔ اگر آج لوگ برائی دے دلدل دے اندر کھڑے نے تو او دی وجہ ہے انہاں نو جہنم یاد نہیں۔ جہنم عزیز پیارے ہو کسے گفٹ سینٹر دا نام نہیں، جہنم کسے ریسٹورنٹ دا نام نہیں، جہنم کسے پارک دا نام نہیں، جہنم کسے سیر و تفریح والی جگہ دا نام نہیں، بلکہ جہنم اللہ دے مجرمانوں جس جگہ تے رکھیا جانا ہے اس دہکتی اور آگ نو جلان والی جگہ دا نام ہے، جیدہ بالن اللہ نے پتھر اور انسان نو بنایا ہے، اور اس جہنم دا تعارف اپنی پاک کلام دے اندر کروایا ہے، اور انسان تینوں شیشہ دکھلا کے، رستے دکھلا کے، سفر دکھلا کے تینوں اوپر چھوڑ کے واضح پیغام دیتا ہے، اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا۔ جنت وال جا تیری مرضی ہے، جہنم وال جا تیری مرضی ہے، اور جہنم اِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا،
للطاغین مآبا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا۔ فرمایا جہنم جدو بندیاں دے نیڑے ہوے گی لپکے گی اپنے مجرمان و اپنے اندر کھینچن دی کوشش کرے گی، اور دوسرے مقام تے فرمایا ہی جہنم التی کنتم توعدون اصلوها اليوم بما کنتم تکفرون اليوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا جیڑی جہنم ہے، اللہ نے جس جہنم دا ذکر کیتا فرمایا او دے اندر انسانانو سٹن تو پہلا جدوں سامنے لے آندا جائے گا انسان دے مخالف او دے ہاتھ تو جان گے، ہاتھ بولن گے، پیر بولن گے، کان بولن گے، جسم دے اعضاء بولن گے، اور انہاں گناہاں دا ذکر کرن گے، اور انسان نو جکڑیا جائے گا، پکڑیا جائے گا۔ وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ، جدو ادا نامہ اعمال دے کھبے ہاتھ دے اندر تھمایا جائے گا اور فرشتیاں نو حکم نامہ سنایا جائے گا، خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا سَبْعُونَ ذِرَاعًا فَاسْلُكُوهُ۔ فرمایا پکڑ لو جکڑ لو انہاں نو، اللہ جی کی ناچ جکڑیے، فرمایا 70 ہاتھ لمبیاں سنگلان انہاں دے منہ دے رستی پا کے پخانے والے رستیاں چو کٹ کے انہاں نو جکڑ لو، اور فرشتے اس طرح جہنم نو میدان معاشر دے اندر لے آن گے۔ قرآن کہندا تکاد تمیز من الغیظ کلما القیا، راودہ قرآن سورۃ الملک ہے۔ فرمایا جدو جہنم دے فرشتے انساناں نو ویکھن گے اور کہن گے او انسانو الم یاتکم نذیر، اوے توانو اس جہنم تو ڈران کوئی نہیں سی آیا، توانو اس جہنم دا ذکر کرن کوئی نہیں سی آیا، توانو اس جہنم دے آگ اور نار تو کسے نے آگاہ نہیں سی کیتا۔ اوے اے او جہنم ہے جنو 70 ہزار لگاماں ڈالیاں گئیاں نے، اور ایک ایک لگام نو 70 ہزار بندے فرشتے نے پکڑیا ہویا ہے۔ 70 ہزار فرشتہ ایک ایک زنجیر نو پکڑ کے کھڑا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ ماحول ایسا ہوئے گا جدو جناب ابراہیم علیہ السلام بھی گھٹنیاں دے بال رب دے سامنے زمین تے گر جان گے۔ وہ انداز ہوئے گا جدو جہنم نو میدان معاشر دے اندر لے آندا جائے گا، اور ویچ میدان آکے دوزخ کھلو گیا، ویچ میدان آکے دوزخ کھلو گیا، ہر ایک دا جی یارو مٹھی ویچ ہو گیا، ویکھو نی سیو دوزخ پتھر جلام دام، ویکھو نی سیو دوزخ پتھر جلام دا، ویکھ کے نبیاں داوی جی گھبرام دا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آج اپنے کار داخل ہوئے نے، اس کار دے اندر داخل ہوئے جس کار دی جگہ نو اللہ نے جنت دا ٹکڑا قرار دیتا ہے زمین تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ رو رہیاں نے، آنسو بہا رہیاں نے۔ ایمان والے او کون امی عائشہ ہے جدے دوپٹے تے اللہ نے سورت نور دیا 18 آیتاں دوپٹے دی جگہ سر تے چھان کر دیتی ہے؟ کون امی عائشہ ہے جیدہ وکیل خود میرا رب کائنات بنے آئے، اور میرے ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ
आंसू बहा रही ने। नबी पाक पूछते ने मायूब की के या आयशा, ए मेरी प्यारी ऐश, ए मेरी प्यारी हुमैरा, किस गल ने तेनू रुआ दिता है, किस गल ने तेरे आंसू बहान ते तेनू मजबूर कर दिता है। ते अम्मा जान फरमांदियां ने ज़करतुन नार, सोने मैनू याद आया जहन्नम दा, मैनू याद आए जहन्नम दे भड़क दे शोले, मैनू याद आए जहन्नम दे अनासाब, मैनू याद आयो नार दा उछल उछल के वह शोले बुलंद करना। नबी पाक भी आंसू बहा रहे ने, नहीं समझे गौर करना। फरमाया ऐशा प्यारी है, किस जहन्नम दी गल करनी है। जिब्रील अलैहिस्सलाम मेरे कोल आए और जिब्रील दे अथरू पे वगदे सन, जिब्रील आंसू बहा रहा सी। मैं क्या जिब्रील अलैहिस्सलातो वस्सलाम तू ते सैयदुल मलाइका है, तू क्यों रो रहा है। कहना सोने अल्लाह ने हुक्म दिता जहन्नम दी अग नू 1000 साल जलाया जाए। 1000 साल जहन्नम दी अग नू जलाया गया, ओदा रंग सफेद हो गया। फरमाया 1000 साल फिर जलाया जाए, ओदा रंग सुरख हो गया। फरमाया 1000 साल फिर जलाया जाए, ओदा रंग स्याह ते काला हो गया। सोने ओनों दे शोले भड़क देने, उन्हां शोलियां दियां लाटां ने जिब्रील अलैहिस्सलाम नू भी रोन ते मजबूर कर दिता है। फमन ज़ुहज़िहा नार व उदखिलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। फरमाया कामयाब है वो बंदा जेड़ा जहन्नम तो अपने आप नू बचा गया, कामरान है वो बंदा जेड़ा जहन्नम तो अपने आप नू महफूज कर गया। वरना माहौल की होएगा। अल्लाह ने सूरत ज़ुमर दे अंदर फरमाया, ज़ुमर दा माना गरो दे गरो, जमातां दियां जमातां। फरमाया असी जमातां दियां जमातां, गरो दे गरो, इंजा असी जहन्नम वल टोरांगे। जदों जहन्नम वल जाणगे ना, उन्हां दा माहौल की होएगा। फरमाया जहन्नमी जदों जहन्नम वल जाणगे और जहन्नम वल इन्हां धकेले आ जाएगा। अंदाज की है। फरमाया गरो दे गरो, जमातां दियां जमातां, असी जहन्नम वल दस्तियां दे दस्ते भेजांगे। वसीकल लज़ीना कफरू इला जहन्नम ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा फुतिहत अबवाबुहा वक़ाल लहुम खज़नतुहा अलम यातिकुम रुसुलुम मिनकुम यतलूना अलैकुम आयाति रब्बिकुम व युनज़िरूनकुम लिक़ाअ यौमिकुम हाज़ा क़ालू बला वलाकिन हक़्क़त कलिमतुल अज़ाब कलिमतुल अज़ाब अलल काफिरीन। फरमाया सी जमातां दियां जमातां, गरो दे गरो, जत्थेआं दे जत्थे जदों जहन्नम वल भेजांगे ते होएगा कि जदों जहन्नमी जहन्नम च जाणगे ते कहणगे कि ओए जग मिठा ते अगला जगह सडिठा। ये गल नहीं करनगे अज मर गए ते कल दूजा दिन होएगा, ये नहीं कहणगे, बल्कि की पैगाम देणगे रब्बना, ये अल्लाह दा कुरान जे, अल्लाह दा कुरान जे। और सूरज ज़ुमर ते सूरज सजदा है। फरमाया रब्बना अब सरना व समिअना फरजिअना नअमल सालिहन इन्ना मुकिनून। अल्लाह जी असी वेख लिया है, कन्नी सुन लिया है, अखी तक ले, रो रो कैसन दुनिया है अंदर, भेज रब्बा एक वारी। वो जहन्नमी वो गुनाह करने वाले गुनाह करन तो पहला सोच ले, अगर जहन्नम दी अग नू बर्दाश्त कर सकना है, अगर जहन्नम ठिकाना रख सकना है, अगर जहन्नम दी अग दे अंदर जल सकना है, वो तेरा नफीस जिस्म है, तेरा पाक जिस्म है, तेरा पकीज़ा जिस्म है, तेरा बड़ा मासूम जिस्म है, तेरा बड़ा नाजुक जिस्म है, वो तेरा बड़ा बिल्कुल नफासत नाल भरिया जिस्म है, वो ये ते मोमबत्ती दी अग बर्दाश्त नहीं करदा।
تے جہنم دیاں لاٹاں کی میں برداشت کرے گا۔ اللہ نے جہنمیاں دا ذکر وخایا، رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری، من قرآن حدیث نبی دی تے کرساں تابع داری۔ اللہ دے سامنے ترلے پان گے، اللہ دے سامنے منتاں کرن گے، تے میرا رب کی کہے گا، میرا اللہ اتنے غصے دے اندر ہون گے، میرے اللہ انہاں وال ویکھنا بھی پسند نہیں کرن گے، اور اعلان ہو جاوے گا، اور جہنم کمان والے ہو تو انو جہنم تو ڈران واسطے اسی اپنے نبی بھیجے، جہنم تو ڈران واسطے اسی تواڈے وال اپنیاں کتاباں بھیجیاں، تواڈے وال اپنے بندیاں دا پیغام بھیجیا، انہاں تانوں ڈرایا نہیں سی جہنم تو، ہن مرو اس جہنم دے اندر، سڑو اس جہنم دے اندر۔ کیڑی جہنم ہے؟ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میں ویکھیا جبریل میرے نال سی، میں ویکھیا ایک بندے دا سر انج پتھر دے اوپر پیا، اے اس تو وزنی اتنا وزنی پتھر فرشتہ اٹھاندا ہے تے او دے سر دے اوپر ماردا ہے، اور سر دا کچلا کچلا ہو جاندا ہے۔ میں کہا جبریل کی ماجرا ہے؟ فرمایا اگے چلو تانوں دسنے آ۔ میں اگے گیا تے ویکھیا ایک بندہ کھلوتا ہویا ہے، ایک فرشتہ او دے نال کھڑا ہے، اونے ہاتھ دے اندر چھڑی پکڑی ہوئی ہے، اے دیاں جبار چیڑ رہا ہے، ایک جبار چیڑدا ہے پھر دوجی جبار نو چیڑدا ہے، جدو کم تک دوسری جبارے نو چیردا ہے تے پہلا جباڑا ٹھیک ہو جاندا ہے۔ میں پوچھیا جبریل کی ماجرا ہے؟ فرمایا اگے چلو تانوں دسنے آ۔ میں اگے گیا تے ویکھیا جا ایک تندور نما جگہ ہے جدے اندر اگ بل رہی ہے، برہانہ بندے وچ جل رہے نے، برہانہ عورتاں وچ جل رہیاں نے۔ میں پوچھیا جبریل کی ماجرا ہے؟ فرمایا اگے چلو تانوں دسنے آ۔ فرمایا میں اگے گیا تے میں ویکھیا ایک نہر خون دی، او دے اندر ایک بندہ درمیان چے، وہ بڑا مشکل کنارے دے قریب پہنچن دی کوشش کردا ہے، ویندا ہے کہ کنارے تے فرشتہ بیٹھا ہویا ہے، انہوں اپنی مدد واسطے پکارن واسطے منہ کھولدا ہے تے فرشتہ دوروں پتھر پھینکدا ہے، وہ دے منہ دے اندر لگتا ہے تے دوبارہ خون والی نہر دے اندر جا ڈگ جاندا ہے۔ میں پوچھیا جبریل کی ماجرا ہے؟ تے جناب جبریل علیہ السلام کہتے نے سونے او پہلا بندہ جیدا سر پتھر دے اوپر سی، اوپر او پتھر ماریا جا رہا سی، او میرے حافظو، او میرے قاریو، تہاڈا نعم البدل کوئی نہیں، تہاڈی عظمت دے اندر گل میں کی بیان کراں، تہاڈی شان رب نے ایڈی اونچی بنائی ہے، میں اونچے الفاظ کتھوں لے کے آواں؟ پر سوچے آجے اگر قرآن پل گئے تے انجام بے ہوئے گا، سر کچلا کچلا کر دیتا جائے گا۔ ہے قرآن پڑھنے والا ہے، قرآن نے نو پیغام برائی تو روکن دا دیتا ہے، پر انہیں قرآن نو پلا کے برائی دے اندر زندگی گزاری، انجام ہوتا اے ہوئے گا۔ اگلا او بندہ جیدے جبارے آنو کٹے آ جا رہے آئے، چھری نل چیرے آ جا رہے آئے، وہ کیڑا بندہ ہے؟ اے غیبت نہیں کردا، اے چغلی نہیں کردا، اے ایسا بدبخت روح زمین تے اس بندے دے اوپر الزام لگامدا ہے، کسے بھی بندے دے اوپر ایسے زبان صدے عام جملے کسدا ہے کہ جیڑی برائی ہو دے اندر ہے ہی نہیں، جیڑا عیب ہو دے اندر ہے ہی نہیں، جیڑا گناہ ہو دے اندر ہے ہی نہیں، تے لوگانو اس گناہ تو اس بندے دی شخصیت جوری جا رہے ہیں۔ کرو نکلتا ہے ظالم روزانہ ایک بندے نو ٹارگٹ کرتا ہے، او دے اوپر اندر ایپاں دا چال بچھامدا ہے، پھر جگہ جگہ پہ کے لوگانو آگاہ کرتا ہے۔ فرمایا ایسے بندے دا انجام ہے، تے فرمایا جبریل علیہ السلام نے او جیڑی تندور نما جگہ دے اندر تسی مرد تے عورتاں نو کٹھیاں چلدے ہاں ویکھیا، سونے او جہنم دی او جگہ ہے، اور او بندے او نے کہ جیڑے اپنے حلال رشتے چھوڑ کے حرام رشتیاں تو لذت محسوس کرے آ کر دے سن۔ او میرے جوانوں، او میرے پیاریوں، او میرے بزرگوں، میری ماں بہنوں، اگر سماعت فرما رہی ہیں جے سنا نے بڑا قریب انسان دے ڈیرا لا لیا ہے، سنا نے رستے بڑے ہموار کر دیتے نے، برائی دے رستیاں دے گرانو بڑا کھول کے آسان کر دیتا ہے۔ برائی اس طرح انسان دے کندھے تے چڑھتی نظر آ رہی ہے، اپنے دامن نو بچا کے رکھے آجے، اپنی چادر نو صاف تے پویتر رکھے آجے۔ فرمایا اپنے حلال رشتے چھوڑ
چھوڑ کے اپنی بیویاں تے خاندانوں چھوڑ کے جڑے نجائز رشتے دا تعلقات بنان گے اسی جہنم چ سٹ دیاں گے۔ اج سوشل میڈیا دے ذریعے اج ہر دنیا دے آلات اور ذرائع دے ذریعے زنا دے رستیاں نو کھولیا جا رہا ہے اور وسیع کیتا جا رہا ہے اور انہاں برائی نو کوئی ایڈا اہم نہیں سمجھیا جا رہا۔ میرے پیغمبر نے فرمایا جبریل و نہر خون دی دے اندر جو گوتے کھا رہے ہیں وہ بندہ کون ہے؟ فرمایا وہ سودی بندہ ہے، وہ لکی کمیٹیاں تو فائدہ چکن والے ہو، بولیاں کمیٹیاں تو فائدہ لین والے ہو۔ یہ سود اتنی بڑی لعنت ہے، یہ سود تو بچ کے رہنا ہے، یہ سود تو اپنے آپ نو بچانا ہے، یہ سود تو قدم پیچھے رکھنا ہے۔ یہ سود نے بڑے نام بدل کے، بڑے لبادے بدل کے، بڑے لباس بدل کے، بڑے خاکے بدل کے، بڑا انداز بدل کے بندیاں تے حملہ کرنا شروع کر دیتا ہے۔ کدی معیشت دا چھانچا ہے، کدی بینک اکاؤنٹاں دا چھانچا ہے، کدی کمیٹیاں دے نام تے، کدی دوسرے ذرائع دے ذریعے، کدی پرائز بونڈاں دے ذریعے سود انسان دے قریب آن دی کوشش کر رہا ہے۔ فرمایا خون والی نہر دے اندر ایک کوتے کھاندا رہے گا ہمیشہ جیڑا سود تو اپنے دامن نہ بچا سکیا۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، وہ بچ جاؤ جہنم تو، وہ جہنم ہے جس تو رب دے نبی بھی پناہ منگ دے رہے، وہ جہنم ہے جس تو فرشتے بھی پناہ منگ دے رہے، وہ جہنم ہے جے دے اندر انساناں نو ایسا لباس پہنایا جائے گا جو پٹاس نال بنیا لباس، جویں پٹاس اگ نو دوروں کھینچ دیے، یہ لباس اس تو بھی زیادہ خطرناک اس طرح اگ نو اپنے اوپر کھینچے گا اور انسان اگ دے اندر زندگی گزارے گا۔ اگر انسان نے نیکیاں کیتیاں، اگر عمل چنگے کیتے، اگر اللہ نو راضی رکھیا، اگر چھوڑے دے اندر بھی رب دے اوپر قناعت کرتا رہا، اگر زبان تے استغفار جاری رکھیا، ادو یہ انجام کی ہوئے گا؟ فرمایا ادھر تے جہنم دے اندر معاون حمیم پیش کیتا جا رہا ہے تے ادھر کی ہوئے گا؟ سنو آخری 5 منٹاں دے اندر میں پیغام دے کے مائک چھوڑنا چاہنا۔ او میرے پیارے ہو، اے جہنم دا تعارف ہے تے اپنیاں نمازاں پڑھنے والے ہو، تہجداں پڑھنے والے ہو، ذکر و اذکار کرنے والے ہو، قرآن پڑھنے والے ہو، فکر نال زندگی گزارن والے ہو، اللہ تے اللہ دے رسول دے تابع زندگی گزارن والے ہو، تو انجام کی ہوئے گا؟ فرمایا ان الابرار یشربون من کاس کان مزاجها زنجبیلا عینا فیہا تسمی سلسبیلا۔ فرمایا جدو بندے حوض کوثر تو پانی پی کے تے جنت وال جان گے، وسیق الذین اتقوا ربہم الی الجنۃ زمرا حتی اذا جاؤہا وفتحت ابوابها وقال لهم سنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جدو جنتی جنت دے اندر داخل ہون گے تے ہوئے گا کہ انہوں سلسبیل نہر تو پانی پلایا جائے گا، جے دے بنتر کانچ دے ہون گے، جڑے حوض کوثر تو پانی پین گے انہوں آب خورے سونے دے پیش کیتے جان گے، تے جڑے سلسبیل نہر تو پانی پین گے انہوں برتن کانچ دے دیتے جان گے۔ اور رب دے قرآن نے واضح پیغام کر دیتا اصحاب الیمین ما اصحاب الیمین فی شدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسکوب وفاکہۃ کثیرہ۔ جدو جنتی جنت دے اندر جان گے تے زمردی زمینہ ملن گیا، جنت دے اندر زمینہ زمردی زمینہ دے اوپر ریشم دیاں سبز رنگ کلینا،
اور اوپر جمتی مہمان بیٹھے ہوئے نے اور جمتی مہمان بہ کے ایک دوجے نال تبصرے پہ کر دینے اللہ انہوں مچھلی دی مہمانی کروائے گا پھر جنت دے بیلان دا رب انہوں باربیکیو کر کے کھلائے گا انہوں لباس ریشم دا عطا کرے گا انہوں غلمان دے گا انہوں ہورا دے گا انہوں دی نوکر چاکر انہوں دے اگے پیچھے ہونگے بیٹھن واسطے میرا رب نور دے ممبر دے گا رہن واسطے سونے تے چاندی دیاں اٹھان دے بنے محل دے گا او جنت جے دے وچ ہمیشہ جوانی جے دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جے دے وچ شراب طہورا او جنت جے دے وچ مٹھیاں کھجورا او جنت جے دے وچ سونے چاندی دے برتن وا سبحان اللہ نصیبہ والے ہی برتن او جنت جے دے وچ کواریاں ہورا کا دیاں نے تصویرہ کٹیاں مصور کوئی کر سکدا ہی نہیں تصور او جنت جے دے وچ بیماری کوئی نہیں او جنت جے دے وچ لاچاری کوئی نہیں او جنت جے دے وچ دکھاں دا نام و نشان نہیں او جنت جے دے وچ دکھاں دا نام و نشان نہیں عزیز پیارے ہو وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو وادر نعمتاں تے لہرا بہرا ہونیاں دودھ شراب شہد دیاں نہرا ہونیاں مزے لیندے رب دے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے جزاک اللہ یہ تھے سالار اہل حدیث امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع جنگ ابھی آپ کے سامنے سٹیج پر تحصیل شورکوٹ کے مرکزی جمعیت اہل حدیث کے سرپرست حضرت مولانا محمد رفیق شورکوٹی صاحب ضلع دے سرپرست اور ضلعی ناظم محترم جناب طاہر خان سلفی صاحب بھی تشریف فرما ہے علماء کرام آپ کے سامنے سٹیج پر تشریف فرما ہے